ہاں سچ، میں تہانوں اج مزاحیہ اک گل سنانا واں، گل حقیقت۔ اک تے ہوندی اے نا گل کہ کوئی بندے بنا لیندے نیں، ایہہ حقیقت گل اے، ساڈے پنڈ دی پولیاں دی گل اے۔ تے اوہ جیویں مطلب کہ پنڈاں چ اک ڈیرا ہوندا اے وڈا، جیہدے چ گلاں مکدیاں نیں لڑائی دیاں، جھگڑیاں دیاں، جو اوہ پنڈ چ اک وڈا ڈیرا سی تے نال پولیاں دا گھر سی۔ تے اوہ اوتھے کوئی پراہنے شراہنے آ گئے اوہناں دے، اوہ اوہناں دے اگے پچھے اوتھے ڈیرے چ کم کردا سی۔ اوہناں دے مہمان آ گئے تے اوہناں اوہنوں گھلیا، جا گھر، کوئی چاہ پانی دا انتظام کر کے لیا۔ تے اوہ گیا اوہدے تے پچھوں گلاں ہوندیاں ہوندیاں نا، تے گل پولیاں تے ہی آ گئی کہ اوہناں آکھیا بئی پولی تے بڑے پاگل ہوندے نیں، ایہناں نوں علم کوئی نہیں ہوندا، ایہناں نوں عقل شعور کوئی نہیں ہوندا، ایہہ گل کوئی ہوندی، کردے کوئی نہیں۔ تے اوہ نا، اوہ وی لاگے لگ آیا پولی وی۔ تے اوہ فیر جنہاں دا ڈیرا سی نا، جنہاں کول مہمان آئے سی، اوہ آکھن بئی ساڈے تے پولی جیہڑے نا، ساڈے بڑے پڑھے لکھے نیں، بڑے سمجھدار نیں۔ تے ساڈے اج دے پولی نیں، پرانے نہیں جیہڑے پاگل ہوندے نیں، شعور کوئی نہیں ہوندا۔ تے اوتھوں اوہ وی نیڑے آ گیا۔ تے اوہ مڑ دوجا بولیا، اس آکھیا، یار پولیاں والی گل بات تے کوئی نہیں نا ہوندی، ایہہ تے جھلے ہوندے نیں، نہ عقل نہ موت نیں۔ تے اودوں اوہ پولی آندا اے، ٹرے اس ہتھ تے پھڑیا آ، ٹرے دے وچ برتن، چاہ والے برتن، سارا کجھ اوہ نا اوہدے وچ ہی اوہناں رکھیا۔ اوہ جدوں نیڑے آ گیا نا، اس آکھیا، لے، اسی تے بڑے سیانے آں، اسی کدوں دے پولی آں؟ اوہ جدوں انج کیتا نا، ہر شے تھلے۔ اوہ ہر شے ڈل گئی، مودی ہو گئی۔ نہیں، اوہ تے ہاں، اوہ لسی دا تے لڑائی دا کہندے نیں ودھاؤن کوئی نہیں ہوندا۔ ودھاؤن کوئی نہیں ہوندا۔ پر لسی اے، تسی پانی پائی جاؤ، ہاں جی، تے اوہ ودھائی جاؤ۔ ہاں جی۔ لڑائی اوہدے وچ ہور جڑدے ہون، اوہ گالاں کڈھدے ہون اک دوجے نال، تے اوہ لڑائی ودھدی جاوے گی۔ بالکل۔ تے اوہ پولیاں دی گل اے۔ ایسے طرح ہی اوہ فیر اوہنے مالک فیر اوہنوں برا بھلا آکھیا۔ اوہ آکھیا، لے، کی ہو گیا مڑ؟ جیویں مڑ اوہ پولیاں دی عادت ہوندی۔ اوہناں فیر چنگا وچھایا اوہنوں، اوہناں آکھیا، تیری ماں، تیری میں، تینوں کم از کم بندہ غلطی تے من جاندا، غلطی کوئی نہ مندا۔ اوہناں فیر مار مار کے اوہدا وٹا گول بنا چھڈیا۔